ایمان از سپرلیٹو ڈگری اگر ایمان از ہائیسٹ ڈگری اگر چا طاقت چھوشتن شراب چون غلط کرن زادتی کرن تلگس پنیات صدر کاونول اگر چا شرکس اندر وشتن مبتلا بدعاتن اندر وشتن مبتلا بدکری اندر وشتن مبتلا اگر طاقت چھوشتن نوجوانا تلگس پنیات صدر کاونول اے ڈاکٹر صاحب یہ علاج اس کارن چھوک ہسپتال اندر یہ صحیح علاج اس کلینکس پر چھوک ترنتن پر علاج کر سوئی علاج کر کتے سوئی علاج کر گورنمنٹ ہسپتال اندر تے